انشاءاللہ العزیز انہوں نے فوراً بعد بہر العلم صاحب جناب قبلہ عمر عباس ربانی صاحب پکھر نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ صلوات بابا زب اللہ علیہ وسلم صلی اللہ ذکر پاک دی قبول اتبار سے بھی صلوات بابا زب اللہ علیہ وسلم صلی اللہ دعا برائے ظہور امام زمانہ سرکار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولی کل حجت الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضہ سات و فی کل سات ولیا و حافظا و قائدا و نصمت الہ انہ تشکنہ ورزقتا و تمتع فی طویلا یا وکشف الکرب انوج حسین السلام اکشف کربی و کرب والمنبی السلام یا سیدہ ادرکنی فی سبیل اللہ و سیدہ ادرکنی فی سبیل اللہ و سیدہ بحق و فضل رب آسان رب صلی اللہ محمد وآل محمد ذکر پاک دی قبولیت واسطے صلوات میرے کے سارے پڑھ دے رہے ہیں صلی اللہ بیماران دی ستیابی واسطے بھی صلوات سارے مل کے پڑھ دے رہے ہیں صلی اللہ جتنے بیٹھے ہو اپنی دعاؤں دی منظوری واسطے بھی صلوات اونچے بعد میں پڑھ دے رہے ہیں۔ نعرہ تکبیر، اللہ مالک ہے میرے کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، بولو ایمان یک زبان بولو حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دشمن تے لعنت، بہت بڑا عمل ہے، بڑی عبادت ہے، ہر بندہ شامل ہوئے کائنات دی مالکہ نبی پاک دی سچی طاہرہ دید دشمن تے لعنت اکھا بند کرے مخدومہ ذات دی صلوات اچھی وانا پڑھ دے۔ اجازت جی میں ڈیوٹی پاک شروع کروں کوفے دا ممبر میرا بچے خاموش کرا دو کوفے دا ممبر سرکار امیر المومنین علی بادشاہ میرا بچے خاموش کرا دو بندہ آئے ممبر دا وارث سرکار علی بادشاہ تشریف فرمائے تو جو ہے نا جناب جی تو میرے پاس بھی کچھ بچیاں نے کنٹرول کر لینے انتظامی آ گئے روک لین دے ممبر دا وارث سرکار علی بادشاہ تشریف فرما جناب ابو ذر غفاری بھائی تُسے میرے پاس بھی کہتے تُسے اپنی تار نہ توڑو میرے پاس بھی جناب ابو ذر غفاری سرکار امیر المومنین دی محفل وچ آیا سرکار دا سلام کرنے واسطے کافی ہجوم آئی مگر وہ پیچھے بہ گیا سرکار این دید بھوائی تے ابو ذر تے نظر پئی مولا فرمند ابو ذر آج خیر ہے پریشان بھی ہیں اداس بھی ہیں امیر المومنین دے ہونے اداسی تیرے چہرے تے چنگی نہیں لگ دی علی دے ہونے پریشان نہ ہو فرمند چند میرے قریب ابو ذر قریب آیا کیوں پریشان ہے توجہ بھائی کیوں پریشان ہے سرکار فلاں بندے دا قرضہ دینا ہے مگر میری جیب ساتھ نہیں دیندی پئی جو میں اپنا قرضہ ادا کر سکا مولا فرمند اچھا پریشان نہ ہو میرے گھر دے پیچھے ایک پہاڑی ہے جی شہنشاہ ہے مولا فرمند اس پہاڑی دے بالکل تیرے مکان اور پہاڑی درمیان ایک پتھر پیا وڈا سارا اس پتھر نو میں علی دا ون کے سلام دے بھی تو تیرے سارے قرضے ادا ہو جان دے بہت شکریہ جی سونی توجہ فرما دے پہ
ٹھیک ہے شہنشاہ، ٹھیک ہے بادشاہ. لو جی بزرگوں توجہ فرماوے. ابو ذر اپنے گھر دے پیچھے پہاڑی اور یہ گھر دے درمیان ایک پتھر وڈا سارا جڑا مولا نشانی دسی آئی جو اس نے جا کے میں علی دا سلام دے میں تیرے قرضے ادا ہو جان دے. پتھر دے قریب آیا، ان سوچدا پہ کہ فلاں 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 بندے دا قرضہ دینا ہے تے اے ہے پتھر تے قرضے ادا کیویں ہون دے. تے مولا اے بھی فرمایا سی کہ پتھر نو میں علی دا سلام دیویں تیرے قرضے سارے ادا ہو جان دے. کافی دیر موجی والے کافی دیر سوچن دے بعد پتھر تے ہاتھ رکھ کے دے یا علی مدد. پتھر پتھر نہ رہا، سونا بن گیا ہے. تو جو ہے نا ایدری قصیدے نہیں پڑھنے، فضائل ایک ٹکڑا اس سے بات تبرکن ذکر مصائب. پتھر پتھر نہ رہا، سونا بن گیا. ان کو سارا سونا چاہ کے اپنے گھر بچ آیا تو جڑا اس نے ضرورت آئی وہ فروخت کر کے اس نے اپنے قرضے ادا کر دیتے. دوسرے دن سرکار دی محفل بچ آیا، داخل ہوندہ گیا تو چہرے تے مسکراہٹ. مولا فرمایا ابو ذر خیر ہے، آج بڑا خوش ہیں. مولا حسن حسین جی بھی تساں جڑا عمل دسیا سارے قرضے ادا ہو گئے. مولا فرمایا میں تے جاننا میں تے بھیجے، مگر اے جڑے بیٹھے انہاں دے ساتھ تو کیویں گئے تیرے قرضے کیویں ادا ہوئے. مولا تساں جڑا پہاڑی دا پتھر دا دسیا سی اس پتھر دے میں قریب گیا، جا کے ہاتھ رکھے وہ پتھر پتھر نہیں رہا سی، مولا سونا بن گیا. اچھا تے بات مولا میں اس سونے نالوں وہ تھوڑا جنہ اس پتھر نالوں سونا جدا کر کے بازار فروخت کیتا ہے، مولا میرے قرضے ادا ہو گئے. مولا فرمایا اچھا ابو ذر. تے فرمایا ابو ذر پتھر کافی وڈا آئی، وہ سونا ڈھیر آئی، باقی کول محفوظ ہی نا. توجہ جی، باقی کول محفوظ ہے نا، گھر ہی آئی نہیں. مولا میں اتنے رکھ آیا. تو جو ہے نا گل دی مولا میں اتنے رکھ، مجھے جملہ دین لگا میں مولا اتنے رکھ آیا. مولا فرمایا میں عجیب بندہ ہے، بندے کو دولتاں آن تے بندہ دولتاں دے ڈھیر جمع کردا ہے تے تو عجیب بندہ ہے، اتنا سونا آیا ہے وقت جا کے تو اتنے رکھ آیا ہے، وہ پتھر اتنے رکھ آیا ہے، اور لوڑ کوئی نہیں ہو. قدمہ تے ہاتھ لا کے مولا میں کوئی روز روز کئی مار نہیں ہے، آخنا فقط یا علی مدد ہی ہے نا. سلامت رکھیں. اس علی دا ویڑا مسلمان نہ ہس ہس کے اجاڑے ہے. آج 8 محرم دی رات ہے، کوئی ساڈا ادا کرنے دا کمال نہیں جو اسی پڑھیے تے محمد تاں سن کے ہائے کرے. اگلے سال کیونکہ محرم سال بعد ہوتا ہے، اگلے سال پتہ نہیں کون ہو سی تے کون رج کے مکان دے سی. امتحان نہیں لینا جی. ایک دردہ حکم آیا بانیان کی طرفوں، میں اج دا دکھ پڑھنا چاہنا. 10 محرم دا دن، دیگر دا ٹائم، جس وقت کوئی نہیں نہ رہ گیا حسین دا، حال میں ناصر ینصر دی صدا شبیر بلند کی تھی ہے. نظر مولا میں 7-8 دن منت نہیں کی تھی، مگر ہاتھ بن کے منت کرنا پیا. سجے کھبے دا خیال چھوڑ کے ویکھی میرے پاس، رونا نہ رونا یہ مقدر دے آنسو ہیں. 10 محرم دن کوئی رہ گیا حسین دا، پتر مارے گئے، بھتریے مارے گئے. شہادت میں نہیں پڑھنی مولا دی، مگر جڑا حکم آیا وہ میں ایک درد پڑھنا چاہنا. فضا سین بن کے عیسائی نصرانی ہے. اس دا تعارف کرا دے ماں عیسائی آئی، عیسیٰ نبی خواب جس نے اپنی بشارت کرائی آئی تے فرمایا کہ اگر حق چاہتے ہیں وقت کربلا دے جنگلاں وچ ٹر جا. کہ زخمیاں نو پانی پیاندا ہے، حکیم بھی آئی حکمت جاندا ہے، مرم پٹی کرنا، مگر مقصد اے دا سی جو میں حق لب جاوے، حق کی تلاش وچ آئی. جڑے ویلے نصرانی ٹریا ہے نا، کیونکہ 7 قاتل امام دے وہ واپس آئے. ایک کہتا میں نہیں مار سکتا، دوجہ دا میں جس وقت تلوار چاہنا، اس وقت حسین دے گل تے رسول دا گل ہے، کوئی آدھا حسین دے گل تے بطول دا گل ہے. 7 قاتلاں آ کے تلواراں عمر صاحب دے پیریں سٹیاں، انہاں کہا اسی حسین نو نہیں مار سکتے.
ایک بندہ ویکھدا گھبراؤ نہیں پریشان ہو ساڈے خیمے پیچھے ایک خیمہ ہے جڑا خیمے دے اندر موجود ہے مسلمان نہیں ہے عیسائی ہے نصرانی ہے اس نو دولتاں دا ڈھیر انعام دینے ہاں لالچ دینے ہاں تو اس نو آنے ساڈا نکا جا کام ہے تو کر لفظ نکا جا کام استعمال کیتا جس وقت عمر صاحب ایک گل کیتی تے نصرانی نو بلایا گیا ایک تھال وچ کائنات دی قیمتی چیزاں ادھے سامنے رکھیا ہونا کہ اے لے تے ساڑا نکا جا کام کر آدھا کیڑا کام نکا جا ایک مینہ ویک کے دا او مظلوم جڑا قبضہ تلوار تے متھا رکھی پہ ہے اس دا سار لایا اے ویک کے دا تسے کیوں نہ مرین دے بعد نسی مسلمان ہاں یہ باغی ہے تے اساں اس واسطے اکٹھے ہوئے ہیں لو جی یہ تلوار چاہ کے ٹری ہے کیونکہ ذہن چ خیال کہ اے دے نبی آخر جی کہ حق تین کربلا دے ٹیبیاں چ لبے دا یہ تلوار چاہ کے ٹری ہے ایتھے خیمے ایتھے نصرانی سامنے حسین جس وقت خیمے دے کولو گزرے آئے تے فضا سین پاکانی پاک دے خیمے دے باہر آئی تے اپنی چادر دے نال اشارہ کیتا تے فرماندے نصرانی بچڑا جس نو مارن پہ وینے اس غریب دیاں بہنا سڑنیاں پئیاں نے میں صدقے جاواں بسم اللہ سونی آئے کی تھی اس مظلوم دیاں بہنا سڑنیاں پئیاں نہیں تلوار ہاتھ وچتے ہاتھ کم گئے آدھے اے ضیفہ ڈسا اس مظلوم دیاں بہنا نال ہیں بی بی فرمندن جی من مجھے فقط بہنا نہیں اس غریب دیاں نکیاں دیاں بھی نال ہیں میں صدقے جاواں نصرانی خیمے دے قریب آیا فضا ون کی اطلاع دیتی علی دیاں مبارک ہونے نصرانی آتا گیا ہے کیونکہ سین فرمایا سے اگر نصرانی وطوادہ میں کر دیا میرے وید قتل چوئے ہاتھ نہ پاسی دا فضا اطلاع دیتی سین آلیہ خیمے دے اندر مخدومہ زین اپنی مرضی دے نال اپنے سار تو چادر لہائیے چادر لہا کے دی علی دی بنائیے جھولی تے فرمندن میرے بابے دیاں میرے بابے دیاں نوہاں عباس تے بعد میں اجڑ گئیاں فرمندن میں بچانا ہے حسین فرمندن جس مسور کو کوئی قیمتی شے ہوئے ایتھے میری چادر تے رکھو چاہ میں استطرلا کر دیاں میرے وید قطر چو ہاتھ نہ پا یقین کریں کسے مسور ہتھاں دے زیور دیتے کسے مسور کناں دے زیور دیتے ایک بی بی ہے جڑی یادی ہے فرمندن کے آلیہ تساں قیمتی شے آکھی ہے فرمندن ہاں اے بی بی کون ہے نہ زر رکھے اس نہ دولت رکھیس بلکہ اسکر دے دو خون آلودہ چولے چاہن تے گڑ وج رکھ کے فرمندن تیری عظمت دی قسم ہے اس تو قیمتی شے میرے دامن چ کوئی نہیں چادر چ قیمتی زیورات آئے گڑ ہوگی تیار تے سین علیہ فرمائے ما فضا اے زیور لے اس نوان کیا آکھ مظلوم دیاں بہنا پیا دیاں نہیں ساڑھے ویر دے قتل چو ہاتھ نہ پا فضا باہر آئی نصرانی بچڑا اے لے وہ دیاں بہنا منت کر دیاں نہیں اس پاس سے نہ جامیں اگر دولت واسطے آئیں تے دولتاں ڈیرن نصرانی ویک کہتا ضیفہ دسا اس چادرے وچ ہے کڑی شے بی بی رو کے فرمند جے من منجے تطہیر دے واسان دے زیور رومن آئے وے ہائے کریں کیونکہ رومن واس وچ نہیں ہائے واس وچے تطہیر دے وارسان دے زیور زیوران دا نام آیا دو قدم پچھا ہٹ گیا دا میں کیوں مسلمان تا نہیں جو میں اس مظلوم لیاں بہنان دے زیور لما فضا وقت خیمے آئی تے فرمیندن آلیا زیوران تو کیتا سے انکار ایک وین پڑھنا جی زیوران تو کیتا سے انکار بی بی یادی اممہ اس نواخ اج میں پھردیاں اج میں ایڈی غریب نہیں ہوئی میری سین فرمیندن کلثوم جی آلیا فرمیندن میں کاغذ قلم چاہ دے میں مدینے خط لکھ دیاں بی بی پہلی سطر لکھیے حنفیہ ویر اساں عباس سے بعد لٹے گئیاں کلہ بچ گئے حسین بی بی دی میں حسین بچاون دے چارے ودے لینیاں بی بی فرمیندر میں نصرانی بھیجے دی پئیاں میری پیکی جاگیر میری ساوری جاگیر میرے پتران دا حصہ میریاں دیاں دا حصہ جو کچھ بندہ ہے ان دے وہ چاہ مت میرے ویر نو کچھ نہ کہ بسم اللہ مولا ماتا مدور فرماوے جا جو کچھ بندہ ہے ایدی جولو چپاؤ مت میرے ویر نو کچھ نہ کھے بی بی آدھی اممہ اے زیور بھی لے جا ایک خط بھی لے جا تو اس نواخ کو منت کر دیا نہیں مدینے لگا ون اگر دولتان گھاٹ سمجھ دیں وقت مدینے لگا ون تے فرمندے جو کچھ منگ سے میرا ویر حنفیت اندے سیدھا
تھلے زیور اتنے خط بلا تشبیح این کر کے فضا خیمے دے باہر آئی نصرانی بچڑا یہ زیور بھی لے یہ خط بھی لے مدینے لگا جا جو کچھ منگ سے مل سی یا حیران ہو کر دے ضعیفہ ناراض نہ ہو میرے کو وقت تھوڑا ہے میں کسی ہو سلسلے وچ اس جنگل کربلا وچ آیا نہ زیور لے سکدا نہ خط لے سکدا نہ زیور لے سکدا نہ خط لے سکدا فضا ون کی اطلاع دیتی علی دیاں نہ زیور نہ خط بی بی دی اچھا ماں اس میں نیڈا غریب سمجھے اس نواق جے آنکھیں اتھائیں جیندے جنت دی رسید لکھ دے ماں رسید دا نام آیا تڑپے آئی نصرانی تے حیران ہو کدو ضعیفہ ڈسا جڑی کالی کائنات دے اندر جیندے جنت دے رسید پہ دین دیئے مبالی علی زہرات دی کیا لگ دی ہے بسم اللہ کرا رو پائے ہو الحمدللہ مبالی علی زہرات دی کیا لگ دی جی میں آلیہ سین خیمے دے اندر لفظ مبالہ سنیا بی بی دی اماں اگر مبالی علی زہران ہوئے جان دے وقت میرے چنتے مک گئے آدھر ضعیفہ ڈسا اے ہے کون بی بی دی سنواق اس سوال دا جواب ون کے اس سے غریب کو لوے غریب دا نام آیا ہاتھ میرے خنجر تے ٹر پہ آدھا اللہ جانے کیو جے لوگ ہیں جڑی جنت دی رسیدان دی بی بی نا چاند دیئے اجے میں نصرانی دا نا نچایا بس ایک ہی وینڈ کرنا ہے اجے میں نصرانی دا نا نچایا ٹردہ اتھے آیا جتے حسین دا قبضہ تلوار تے متھا سبون قدوسوں دی تسبیح جاری ٹردہ امام دے کول آیا متھے تے عدلا کے آدھے کائنات ظلمہ دا نشانہ میرا سلام آزادہ رہی میرا امام قبضہ تلوار تو متھا چایا ہے عقل مار کے آدھے قید پھرا میرا بھی سلام آزادہ رتن پہ عقل مار کے کونے کیڈا کریم ہے جو میں کو بھرا پیا سڑیندہ ہے آزادہ رو کیسوے کے آدھا اپنا تعارف کرا امام دیواز پیانی قید بھرا مبالا یاد آئی آدھا ہے میں چھوٹا جے آئے مگر بزرگاں تو سن داریاں کوئی پن ہستی آئیاں جو یہ ساڑھے وڈیاں دے مقابلے چاہیے امام دیواز پیانی انج نہیں اونا پنجا دے نام چاہ آزادہ رو پنجا دا نام آیا ہے ہاتھ جوڑ کے دے پردیسیا مسافرہ نراز ہوئے آدھا میں چاراں دے نا چاسا پنوی پردادار مستورے آدھا جنگل دا ماحولے او محمد استالی دیئے میں صدقے جاوا آخری وین امام فرمن بھلا ہوئی اونا دے نا چاہتے تردیب کیڑی آئی عقل مار کدیں جو سندہ رہے ہیں پچھے علی آئی آدھے درمیان وچ پردادار محمد استالی دی آئی جدے آمد دینا ساڑھے وڈیاں بڑا حیاء کیتا ہے امام مدن ہور نال کون آئی ہے عقل مار کدیں میں انجر سندہ رہے ہیں آگے کے کائنات خود نبی آئی ہے امام فرمن نبی دنال ہور کون آئی ہے عقل مار کدیں نبی دنال دو پھلا تو سونے شہزادے آئے آدھا ایک انگل دنال آئی جننا حسنا آدھا ایک سینے دنال آئی جننا حسینہ آزادارو اکبر غریب بابا تلیاں ٹیکی اٹھے آئے عقل مار کی آدھ قید پھرا اے جسا اس محمد نو اس حسین دے نال پیار ہے یا کوئی نہ آدھے میں انجے سنڈا رہا نبی قدم ایک چیندائی چمدہ پن واری آئی کہنے اس حسین دا گل چمدائی کہنے اس حسین دا مو چمدائی اکبر غریب بابا قید گل چپائی پائی آئے ماتن کر کے دیکھنے جے کو چومے دے نہیں رجدہ کل نبی آدھا سلطان میں او مظلوم لراسی سینہ نہیں دکھدا ماتم کری بھائی کل نبی آدھا سلطان میں او مظلوم لراسی تو والے ودی اپنی ادھیا دو تو والے ایتھے کو سے گئے کئی مہمان او مظلوم بسم اللہ کرا رو کیا دکھڑے جے کو چومے دے نائے رجدہ نبی آدھا سلطان
عزادارو ہاتھ جوڑ کے دے مولا زندگی دے گناہ معاف ہون یا نہ ہون جڑے دو گناہ جڑے اج میں ڈامی دی میرے کول ہوئے انہاں گناہاں دی مینوں اللہ کول معافی گھنا دے امام دی آواز پیاں دی کیس پھرا اے جسا کڑے گناہ کیتے نے اکروار کیا دے مولا میں بڑا گناہ کیتا ہے تیں جے کریم دی بھین نال بولیندہ رہیا امام دی آواز پیاندی قریب دی بھینے قریب دی دیت کو معاف چا کیتا ہے تجھی غلطی کڑی کیتی ہے ایسے خنجر لکاویں درادہ کیتا ہے آدھے مولا میں توڑے واسے خنجر چایا ہے امام دی آواز پیاندی قید پھرا میں قریب میرے کریمہ اگر میرے سر دی لوڑی میں ہونوی اپنا سر جھکے نا مگر سچی گل یہ ہے میں کو کرنا کرنے دی لوڑ نہیں میں کو ماں تک بار